اچھا بزرگو، آخری واری کدوں گئے تسیں انڈیا؟ آہ ہن گیا۔ ساڈا چاچا سی فوجی۔ اچھا۔ اوہ فوج میں رہیا تے ریٹائر ہویا سی۔ اوہ جدوں دنیا ایتھے پاکستان ما آ کے وڑی نا، اوہدا ایہی کم تا، ہر گڈی اوہنے لبھی۔ اچھا۔ اوہ جناب عالی حیدرآباد تے وی اگے گیا، کھوکھرے پہاڑ۔ اوہ آ کے آکھن لگا بھئی میں پتہ کریا، یو پی سوپی جیہڑی ہے نا، ہاں جی۔ امن امان تے بیٹھی ہے، اور اوہ کدل پئے رہو گے، چلو ہندوستان میں کوئی کاروبار ہی کراں گے۔ اچھا، تہانوں کہندے واپس چلیے؟ اچھا۔ لو جی، اسیں 30-40 بندے اکٹھے ہو گئے۔ اچھا۔ دلی، اوتھے بہہ گئے۔ دلی پہنچ گئے؟ ہاں جی، دلی بیٹھے آں تے اوہ سکھ تلواراں دے لنگی لیو پھرے۔ اور جناب، ہمارے اوپر کوئی چھال مار کے لنگھ۔ اچھا۔ میں کہیا، ایہہ چنگا بھائی اورے کم ہے۔ بولیا میں نہیں بھائی۔ کیوں ان کے ہاتھ میں تلوار ہے؟ میں کہیا جی، چھوٹے لانے دی گڈی کدوں آوے گی؟ کہندا، توں چھوٹے لانے کا؟ میں کہیا، ہاں۔ توں تکڑا تاں جد گیا؟ میں کہیا، تکڑا میرے سارے یاد ہے۔ اچھا، میں کہیا، ہاں۔ کہندا، تہاڈے پنڈ چ کنی مسیتاں سن؟ میں کہیا، سردار جی، دو۔ اوہ کہن لگا، بھائیا ایتھے کھلو گیا ہے۔ میں کہیا، یار، ایہہ میرے تائے دا مکان ہے، توں، میں کہیا، سڑک بنا رکھی ہے۔ کہندا، او بھائیا، ایتھے تے ٹوئے پئے سن، میں گڈی سی کول، راہ بنا دیا۔ میں چلو لے ثواب ہی ملے گا۔ گئے جی، اوتھے جا کے اوہناں منجے منجے کڈھے۔ ہاں جی، ساڈا کوئی بزرگ تھا پہلا، اس کی قبر تھی۔ اور جی ایویں کہہ دئیے چنگا ہی ہے بس، اک قبراں، عیدگاہ، سب اوہناں اس طرح دے پکیاں تے چٹیاں کرا دی، انی تے مٹی پوا پوا نویں، ایڈی لکڑ نہیں اوہنے وڈھن دئی قبراں توں۔ 9 کلے قبرستان ہے ہمارا۔ ہلے وی اونج دا اونج ہی ہے۔ اونج دا اونج، اج پئے نیں جپھے مارے ایڈے ایڈے، اوہناں وڑن ہی نہیں دیا ہندو۔ بڑی گل ہے۔ بزرگاں نے اپنی 47 دی کہانی تے سنائی۔ ہن اسیں ایہناں کولوں پچھاں گے، 47 توں بعد ایہہ 30-40 لوک کس طرح انڈیا گئے تے اوتھے جا کے رہائش پذیر ہو گئے تے 47 توں بعد کیہڑے سن چ ایتھے واپس آئے تے اس توں بعد دوبارہ ایہہ اپنا پنڈ ویکھن انڈیا کداں گئے تے ایہناں دی شادی انڈیا دے وچ کداں ہوئی۔ آؤ گل بات کردے آں۔ اچھا۔ ہاں۔ تے ایس پنڈ کداں آئے تسیں، ایمن آباد؟ ایمن آباد ہے، میرے تائے چاچے بیٹھے سن پچھے ارلانے والے۔ ایہہ پچھلی کہانی سنا دیاں تہانوں۔ سنا دیو۔ میرا بھرا نا رفیق، ایہہ چھوٹا سا ہوندا تھا۔ اچھا۔ کچھا کچھا سا پایا ہوندا سی۔ میں تاں واہوا۔ اوہ رات نوں جدوں چول ونڈدے نا وے، ہاں جی۔ تے اوہ ایہہ بتی لے کے ایڈی موٹی اوہنوں دے دینے، اوہ ایڈا کو تاں تھا ہی ایہہ۔ اچھا۔ ساری اتنے چول ورتنے، انج کھڑیا رہندا۔ اوہناں نے راشن بنھیا، تیرے اٹھ جی ہے تے تیرے 4 کلو تینوں چول ملن گے۔ اچھا۔ ایہہ میرے تے تن آدمی، رفیقا تے میں تے میری ماں۔ اساں 1.5 کلو ملے تھا۔ اچھا۔ اوہ بتی لئی کھڑا رہے تھا، اوہدے اس میں اوہ جیہڑا اوہ تھا ماسٹر ہے، اوہ اوہنوں دو ڈبے دے چھڑا کلو چول۔ تے ہم نے کہیا جی باؤ جی، ایہہ ساری رات رہندا رہی ہے، ناں بھی یاد رہو، مک بھی جاندے ہے۔ تسیں ایہہ نور محمد کے کارٹ میں لکھ دیو۔ ہاں۔ اچھا۔ اوہناں فیر ایہہ کرے، ایہہ لے لے کے اسیں اوتھے کھاندے رہے، پھردے رہے۔ اک ساڈا چاچا سی فوجی۔ اچھا۔ اوہ فوج میں رہیا تے ریٹائر ہویا سی۔ اوہ جدوں دنیا ایتھے پاکستان ما آ کے وڑی نا، اوہدا ایہی کم تا، ہر گڈی اوہنے لبھی۔ اچھا۔ اوہ جناب عالی حیدرآباد تے وی اگے گیا، کھوکھرے پہاڑ۔ اوہ آ کے آکھن لگا بھئی میں پتہ کریا، یو پی سوپی جیہڑی ہے نا، ہاں جی۔ امن امان تے بیٹھی ہے، اور اوہ کدل پئے رہو گے، چلو ہندوستان میں کوئی کاروبار ہی کراں گے۔ اچھا، تہانوں کہندے واپس چلیے؟ اچھا۔ لو جی، اسیں 30-40 بندے اکٹھے ہو گئے۔ اچھا۔ جدن ٹرن لگے، اسیں 25 بندے رہ گئے، 25 توں 20 رہ گئے، 20 توں 15 بندے ہم انڈیا گئے۔ چلے گئے تسیں؟ چلے گئے۔ اچھا۔ انڈیا گئے، راہ میں گڈیاں کھلوتی، تلاشی ہوندی رہیاں۔ ہاں جی۔ پہلے تو کھوکھرے پہاڑ میں 3 میل پیدل چلے۔ اچھا۔ ہاں جی۔ وہاں تے بارڈر پہ گئے، ایدھر ساڈی فوج بیٹھی، ایدھر اوہناں دی بیٹھی اے۔ ساڈے والے آکھن لگے، "کیوں چلے، کتھے؟" کہن لگے، "جی، یوپی سوپی ہمارے رشتے دار ہے۔" کہندا، اچھا، 47 چ ہی واپس جا رہے سی تسی؟ ہاں جی۔ اچھا۔ فیر اوہ جناب عالی وہاں تے اوہنے ہندو آکھن لگے، "ہاں بھائی، کیوں جا رہے ہو؟" میں کہیا، "جی، ساڈے رشتے دار نیں یوپی سوپی میں، ضلع مظفر نگر ہے، وہاں جا رہے۔" "اچھا، جاؤ۔" بیٹھ کے گڈی میں چلدی رہی گڈی، ساری چلدی رہی، ساری رات چلی۔ جے پور جودھ آیا، جتھے دا جیمل ہے، جیمل تھا۔ چتوڑ۔ چتوڑ۔ اچھا۔ چتوڑ تو پھتو تھا۔ ہاں، چلو، ایک ہی بات۔ ہاں، ایک تھا۔ ایک ہی تھا۔ ہاں جی، کنبہ تو ایک ہی تھا۔ ہاں جی۔ وہ پھر ہم نے دیکھا جی قلعہ ہے، جیمل کا قلعہ، وہاں پھر لکھائی پڑھائی ہوئی۔ اچھا۔ لکھائی پڑھائی ہو کے ایس ٹائم گڈی آئی۔ اس میں بیٹھے۔ رات کے عشاء کے ٹائم، ہاں جی، کیمپ میں جا کے وہ نا اس مسافر خانے میں بہہ گیا۔ اچھا۔ تے سکھ ہندو سب دلی دے وچ، دلی، اوتھے بہہ گئے۔ دلی پہنچ گئے؟ ہاں جی، دلی بیٹھے ہاں تے اوہ سکھ تلواراں دے ننگے لیو پھریں۔ اور جناب، ہمارے اوپر کوئی چھال مار کے لنگھ۔ اچھا۔ میں کہیا، ایہہ چنگا بھائی، ارے کام ہے۔ بولیا میں نہیں بھائی۔ کیوں ان کے ہاتھ میں تلوار ہے۔ اچھا۔ ہاں، اسی بھی سمجھ گئے، میں جے بولے تے انہاں نے گھاٹا وادھا ارے ای کر دینا کم۔ لو جی، جیوں بیٹھے ہاں، اللہ نے کرنے تے بچانے تے ایک مسلمان فوجی آ گیا۔ یہ اپنی بولی بول رہے تھے، ہم تو کڑ جاوے بھائی، کہاں جاوے تو۔ وہ کہن لگا، "ارے بھائی، تم کون سے ضلع تے آئے؟" کہ جی کرنال تے۔ "کہاں جاؤ گے؟" میں کہا، "یوپی میں۔" "کون سی جگہ؟" "میرٹھ ضلع میں۔" "اچھا، اچھا، تو پھر نیوں کرو، ایہہ بسترا میں چک لیا اور میرے پچھے پچھے آ جاؤ، ارے تو تہانوں ہی باجے دھرو دے پھڑ کے تلواراں نال۔ ایتھے کوئی فراد فرود نہیں کسے کی۔" اوہ جناب سانوں لے کے چھاؤنی میں ایک کوارٹر میں گھیرے۔ اچھا۔ کہن لگا، "نلکے میں پانی نہ پین جائیو، یوہ نلکا ہے، رات ایتھے رہو تے 2 بجے میری ڈیوٹی ختم ہووے گی، میں تہانوں پہلے شروع تک گیٹ پہ میں لاؤں گا۔ اور وہاں دیکھیو پھر تماشا کی بنے گا۔" کیونکہ وہ تو فوجی تھا۔ آیا جناب 2 بجے، اٹھو بھائی، نہ روٹی نہ پانی لینا نہ دینا، رات جیہڑی کھا لی ہے، اوہ وچارا فوجی لیا تو اٹھدا ہے۔ ہاں جی، اوہ کھا کے سویرے اپنا ٹر پڑے۔ انہیں ایک بسترا لے لیا، گیٹ کے اگے انج لا دے، "لو جی بابو جی، پہلے میرے بندیاں دا ٹکٹ چیک کر، میں نے ڈیوٹی تے جانا ہے۔ یہ میرے رشتے دار نیں۔" "کہاں جائیں گے جی؟" "میرٹھ جائیں گے جی۔" بس آ تاں پرچہ کروا رکھیا تھا، ٹکٹ تو نہیں نا لئیاں۔ جیہڑا ٹی ٹی آوے تاں ویکھ کے کہندا، "یار تے کمال کر رکھی وا۔" کہ جا 30 بندیاں دے ٹکٹ گننے چ لکھنے، اوہ اوتھے اوہنے جناب دیکھ کے کہندا، "واہ، ایہہ تے چنگا کم، اٹھاؤ اپنا بسترا۔" جیوں اٹھائے، اوہ فوجی کہن لگے، "ایتھے بہہ جاؤ، گڈیاں جنی مرضیاں لنگھن، تساں نہیں بہنا انے چر میں نہ آواں۔ تہانوں نہیں پتا۔" لو جی، بیٹھے آں، گلاں کر رہے آں، 8 وج گئے۔ جدوں 8 وجے نال اوہ وی آیا لکڑ کے۔ آ کے اوہنے جناب اپنے پیسیاں دا ساڈے ٹکٹ لئے اتنے بندیاں دے۔ اچھا۔ کہن لگے، "اٹھو بھائی، گڈی آ گئی ہے۔" آپ چک لیا بسترا، گڈی چ بٹھا کے پیسے، اوہ ٹکٹ دے کے پیسے اپنے پتے دے اور رووے۔ دیکھ اللہ نے کیسا بندہ بھیجیا۔ واہ۔ ہاں جی۔ فرشتہ سی تہاڈے واسطے اوہ۔ ہاں جی۔ فرشتہ بھیجیا۔ فرشتہ بھیجیا اللہ پاک نے۔ پھر جناب عالی وہاں تے چلے، اک شہر ہے سردھنا۔ وہاں گئے، وہاں تے جناب عالی آپاں اپنے جتھے جتھے کسے نے جانا رشتے داراں میں، اوہ گڈیاں میں، رکشیاں میں بیٹھے، چل آپاں اپنے۔ تسی کیہدے کول گئے اوتھے؟ اوتھے میں اپنے ماموں کول۔ اچھا، ماموں کول چلے گئے۔ ہاں۔ کیہڑا پنڈ سی اوہناں دا؟ جولا۔ جولا۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ اوتھے گئے۔ پھر اوتھے 8-7 سال رہے آں۔ 47 توں بعد 8 سال اوتھے رہے ہو؟ 8 سال اوتھے رہے اس پنڈ چ۔ اچھا۔ مامیاں کول۔ ہاں جی، تکڑے ہو گئے آں۔ اچھا۔ تے فیر ایہہ جے میرا چاچا فوجی دا، ایہدا بھائی آ گیا، پرمٹ بنن لگے، پرمٹ بنوا کے ساڈے کول پہنچیا اوتھے۔ بئی چلو اس طرح زمیناں پے گئی، کوئی امین آباد بیٹھا، کوئی لاہور بیٹھا، کوئی کہیں بیٹھے۔ تے تہاڈی والدہ جیہڑی سی؟ اوہ ساڈے نال۔ اوتھے ای؟ نال اوہ وی اوتھے ای گئے، اوہدے نال ای جانا تاں اساں۔ اچھا، نال لے کے گئے او؟ ہاں، تے ہور۔ اچھا۔ ہاں۔ ہیں جی۔ فیر جس دن اسیں کہیا، میری اماں کہن لگی، میں تاں بھائی اپنے بندیاں ماں جاؤں گی۔ لیکن نہ بھین، اسیں تینوں ہتھ تے لے کے دیواں گے، زمین کا چوتھا حصہ ونڈ کے دؤں گا میں۔ اچھا۔ توں اک بھین اے ساڈی، نہ جا توں۔ نہ بھائی، آج توں ایہہ تیرے بھانجے رشتے دار، کل نوں تہاڈے شریکا بنے گا جو۔ میں نہیں ارے رہن دیندی۔ اچھا۔ بس ایہہ تاں جی نکاح کرا کے میرے ماما نے نکاح کر دیا، لے بئی جدوں ایہہ بچیاں جوان ہوئے گی، تسیں آ کے لے جاؤ۔ اچھا، تہاڈا نکاح اپنے مامے دی کڑی نال ہویا؟ ہاں جی۔ اچھا۔ تے کیہڑے سن چ؟ ہیں؟ کیہڑے سن چ واپس آئے فیر؟ میں تینوں دسدا نا جی، سن 65 دی جنگ لگن توں پہلاں 63 میں گیا۔ نہیں، نہیں، جدوں اوتھے 8 سال رہے او، کیہڑے سن چ واپس آئے والدہ؟ سن سناں کا نہیں سانوں پتا جی، نہ اسیں لکھے پڑھے آں۔ اچھا۔ ہاں، ایہہ تہاڈے کول ہونی۔ اچھا، آہو۔ اچھا، 8 سال بعد تسیں واپس آ گئے؟ واپس آ گئے آں ایتھے۔ تے جیہڑے باقی تہاڈے نال گئے سی، اوہ اودھر ای رہ گئے، اوہ آ گئے؟ اوتھے ای رہ گئے پاکستان، جیہڑے سانوں کی پتا اوہ اپنے رشتے داراں نہیں، اوہناں نال کدی نہیں رابطہ ہویا؟ نہیں۔ کوئی نہیں ہویا۔ اچھا، تسیں ایدھر آ گئے فیر؟ ہاں جی، فیر ایتھے۔ ایس پنڈ دے وچ فیر تہانوں زمین پئی؟ ہاں جی، ایتھے پئی فیر۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں جی۔ تسیں اپنے چاچیاں کول، اپنے شریکے کول آ گئے؟ آ گئے۔ اچھا، فیر تسیں 65 دی جدوں جنگ لگی، اودوں گئے اودھر؟ ہاں، 63 میں گیا، 65 میں تاں میرے بھرا گئے سن ہور شادی شدہ ہون واسطے۔ اچھا۔ اوہ اوتھے ای رہ گئے، 6-7 مہینے پھس گئے اوتھے۔ اچھا، تہاڈی شادی 63 چ ہوئی؟ ہاں۔ ایتھے آ گئے۔ ہاں۔ شادی کروا کے؟ ہاں جی، ہاں۔ اوہ فیر 64 چ گئے سن۔ اچھا، بھرا تہاڈے؟ ہاں۔ ماموں ساڈے۔ اچھا۔ ہاں جی، اوہ فیر جنگ لگ گئی 65 کی۔ اوہ اوتھے ڈکے گئے۔ ڈکے گئے۔ فیر کنی دیر بعد آئے؟ اوہ آئے فیر 3 چ، 2، نہیں، 2-2.5 سال پچھے آئے تھے۔ ہاں۔ اچھا، ہاں۔ اچھا، 2-2.5 سال بعد۔ ہاں جی۔ واہ جی واہ۔ ہاں۔ اچھا، ہن تسیں کنے کو چکر لگ گئے جدوں دی شادی ہوئی اے؟ ایہہ تے یاد نہیں، ہن چکر بتھیرے لگے۔ میرا کم ایہہ سی کہ میں وہاں جانا تے دلی آ جانا، پاسپورٹ گھر دھر آؤنا۔ اچھا۔ سارا دن دلی چ پھرنا، 8-8 دن نہیں میں جاؤں تھا۔ اچھا۔ ہاں جی۔ شام وقت، عصر وقت تے رکشے میں بیٹھیا تے نظام الدین اولیاء پہنچ گیا، اوتھے مرکز پر تبلیغی جماعت آلیاں کا بڑا بھاری۔ اوتھے نہانا دھونا، بیان سننے۔ تین ٹائم اعلان ہوندا اوتھے، آؤ جی راشن کھل گیا، آؤ کھاؤ کوئی۔ واہ۔ ہاں جی، تین ٹائم۔ اج وی وہاں اس طرح ہو رہیا۔ اس توں بعد کسے نے چغلی کری پولیس اگے۔ کہندا جو کھانا دانا وہ تو جا رہا نظام الدین میں، مرکز میں۔ دنیا ارے پبلک بھکھی مر رہی۔ اچھا۔ جیوں جناب گورنمنٹ اٹھی اے، چھاپا ماریا جا کے۔ ماں جناب عالی اپنا اللہ والا بیٹھا تھا۔ اچھا۔ انہیں کہن لگے، جی اس کا کون مالک ہے؟ کہن لگا، اللہ۔ کون اس نے کام کرتا؟ کہندا، اللہ۔ ہیں؟ انہیں تے جیوں اللہ ای اللہ رکھی۔ اچھا۔ اوہ فیر کہن لگا، تہاڈا کی مقصد ہے؟ کہن لگا، جی کسے نے ایہہ کہیا کہ بھئی جو راشن ہے نا مرکز میں جا رہیا۔ اچھا۔ انہیں حضرت جی نے پھڑ کے 100 چابیاں کا گچھا۔ اک چابی نوں کہن لگا، لو جی، ایہہ چابی بسم اللہ پڑھ کے ایس کمرے نوں چابی لانی۔ 100 کی 100 نوں بسم اللہ پڑھنی، کھولدا چلیا جا۔ اچھا۔ جیہڑا کھولے وہی خالی، جیہڑا کھولے وہی خالی۔ ہاں جی۔ پرت تے آیا، بسم اللہ پڑھدا رہیا تے چھتاں تکر بوریاں، راشن اڑے کھڑے۔ اوئے ہوئے ہوئے۔ اس وقت حضرت ای کھولدا گیا۔ کہندا، کوئی نہ لبھیا کچھ؟ وی نہیں۔ لیاؤ اوراں نوں چابی۔ فیر انہاں نے آپ جیہڑا کھولیا، وہی جناب بوریاں ٹانگاں لگ رہی۔ واہ جی واہ۔ جیہڑے اوہ افسر سے نا، اوہ پیریں پے گئے اوہدے، کہندا، سانوں تے ایتھے رکھ۔ کوئی چلہ لا گیا، کوئی چار میں چل گیا، کوئی سال میں، کوئی اس طرح۔ واہ۔ سارے وہاں۔ واہ جی واہ، کمال ہے۔ اچھا بزرگو، آخری واری کدوں گئے تسیں انڈیا؟ ہاں، ہن گیا۔ کنے سال ہو گئے؟ ہو گیا 8، 10، 12 سال، ہیں؟ نہیں، 10 سال۔ 10 سال ہو ہی گئے۔ 10 سال ہو گئے۔ ہاں۔ تے ہن؟ جانا سی، میں وی جانا سی۔ اچھا۔ ہاں، راہ کھول دیا۔ میرا تاں ہن پاسپورٹ ختم ہی ہو گیا، نواں ہی بنے گا۔ اول تاں پتہ نہیں اللہ میاں بناوے گا کہ نہیں جی، اللہ تعالیٰ تہاڈی زندگی کرے۔ اچھا بزرگو، ہن سانوں اوہ واقعہ سناؤ جدوں تسی اپنے پنڈ گئے 47 توں بعد، کداں تہاڈا دل کیتا تے جدوں پہلی واری اپنا پنڈ جا کے ویکھیا، کیہڑے کیہڑے لوک ملے؟ 10 سالاں میں ایبے دیکھیا۔ نہیں، سانوں پہلی دفعہ جدوں گئے اودوں دسو نا۔ نہیں، نہیں، پہلی دفعہ تاں میں اپنے مامیاں کے ہی جاندا رہیا۔ ہاں، جدوں پنڈ گئے ہو تسی؟ ہاں جی، اپنے پنڈ نہیں میں گیا۔ اوہ کدوں گئے تسی؟ ہن گیا 10 سالاں میں۔ اوہدی کہانی دسو۔ اوہدی کہانی ایہہ ہے کہ میرا جیہڑا بھتریا تھا نا، میرا جیہڑا بھتریا تھے نا، یو پی شوپی میں مونجی نہیں لاندا کوئی۔ اچھا۔ سوائے کماد یا مکئی۔ اچھا۔ ہے جی؟ کہ وہ جو تھے میرے بھتریے، وہ جا کے نا ساڈے پنڈ چوں اک سکھ گیلی آری لگی۔ وہ پرالی انہاں دی مفت ہی میں دے رہے تھے، مفت ہی تین ٹرالیاں تھے ان کی، تینوں بھر کے لیاوے۔ اچھا۔ اوتھے لے جا کے جناب بیچے وی، لوک کہن لگے رہے، کہاں تے لیاؤ تسی؟ کہن لگے، بھائی چھوٹے الانے تے لیاواں۔ دور تاں ہی تھا بڑے۔ ہاں جی، دور واہوا تھی۔ تو اوتھے تاں وہ لیا، وہ کہن لگا، پھوپھا جی لیا تھارے پنڈ نہ لے چلاں۔ میں کہا، یار توں جد کا ویہلا بیٹھا، میں ہن تیرے آکھوں لے، کل نوں تے میں جانا ہے۔ اچھا۔ میں کہن لگ رہیا، میں کہا، چل پھرے آواں گا۔ چل بھائی ہنے ہی۔ بس گئے جی، اس ٹائم گئے ہم اوتھے۔ اوتھے اس ٹائم گئے، گڈی والے نے پچھیا بھئی الانے جانا؟ کہن لگا، الانے نہیں جے جانا، اور ایہہ سپیدم جائے گی، منڈی تھی وہاں ساڈی۔ اچھا۔ 3 میل۔ میں کہا، الانا ہے۔ کہندا، میری گڈی میں بیٹھ جاؤ، چونک میں اتاروں گا، کرنال تک گڈی آوے گی، چھوٹا الانا، بڑا الانا، ڈمانا، سیونا، یہ سب وہاں کو پھر کے جائے گی۔ اچھا۔ چلو، اوتھے اترے اسی۔ دو باریاں انہاں دی گڈیاں چ۔ اسی اگلی چ اترے، پچھلی ما سکھ بیٹھیا، اوہ اتریا۔ اچھا۔ میں کہیا، لے بھئی بندے نوں ملاں میں۔ اوہ اتریا تھلے، میں کہیا جی صاحب سلامت۔ کہندا، صاحب سلامت۔ ایہہ کتھوں سکھی آ؟ میں کہیا، تہاڈے کولوں۔ اچھا۔ آہو، تسی نہیں مارے بولدے؟ اوہ وی مارے ورگے ہی بولدا ہے۔ اچھا۔ ہاں جی۔ میں کہیا جی، چھوٹے الانے دی گڈی کدوں آوے گی؟ کہندا، توں چھوٹے الانے کا؟ میں کہیا، ہاں۔ توں تکڑا تاں جد گیا؟ میں کہیا، تکڑا میرے سارے یاد ہے۔ اچھا۔ میں کہیا، ہاں۔ کہندا، تہاڈے پنڈ چ کنی مسیتاں سن؟ میں کہیا، سردار جی، دو۔ کہندا، واقعی الانے دا۔ واہ۔ ہاں جی۔ فیر اوہ روٹی اوہ لیایا، ایہہ چل رہی ہے نا بوتلاں تے پھلڑیاں اورا پرا۔ تے اوہ لیایا کوئی ایڈے ایڈے لمے کیک، کہندا، لے جی کھاؤ۔ میں، سردار جی، پانی پت کھا۔ کہندا، اوہ تساں اپنی کھائی، ہن میری کھانی جے۔ واہ۔ اوہ کھائی پی، گڈی آ گئی، اس نے مارا کرایہ دیا اور الانے جا اتاریا۔ واہ جی واہ۔ میں انہوں دسدا رہیا، میں کہیا، سردار جی، جس میں توں بیٹھا ہے میرے تائے کا ہے، جس میں تہاڈا بیٹھا ہے میرے چاچے دا ہے۔ اور میں کہیا، جتنی سڑک بنائی ہے نا، میرا اک تایا تھا، اس میں نہ لوہا تے نہ لکڑ، صرف مصالحے دا بنیا تھا اوہ، تلے تے اتے تک۔ گھر سارا؟ گھر سارا۔ واہ۔ تکڑا بندہ تھا۔ اوہ دوویں جی اوتھے فوت ہو گئے تھے۔ اچھا، اوتھے ہی فوت ہو گئے سی؟ اوتھے ہی ہو گئے تھے پہلے ہی۔ اچھا۔ کہ اوہدا ملبہ جیہڑا کھلریا پڑیا تھا۔ اس گھر دا؟ ہاں۔ اوہ سردار نے اٹھا کے، اوہدے کول ٹریکٹر ٹرالی تھی، کراہ نال سڑک سی بنا دی، بھئی سوکھے بندے لنگھیں گے۔ تے جس وقت گئے، چلاؤ بھئی، بتاؤ جی۔ میں جدوں تسی پنڈ وڑے ہو؟ ہاں جی۔ جدوں پنڈ وڑے؟ ہاں، ہاں، اودوں دی گل ہے ایہہ۔ نہیں، اودوں استقبال کیتا انہاں نے تہاڈا، پنڈ والیاں نے؟ اوہ اکو ہی بندہ سی، فیر تاں سارے ملدے رہے۔ اچھا۔ اوہی جیہڑا اوہ لے کے گیا، اوہی تھا بس۔ اچھا۔ فیر تاں پتہ لگدے رہے، آندے رہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، جدوں تہانوں وکھاؤن لگا؟ ہاں، اوہ کہن لگا، بھائیا ایتھے کھلو گیا ہے۔ میں کہیا، یار، ایہہ میرے تائے دا مکان ہے، توں، میں کہیا، سڑک بنا رکھی ہے۔ کہندا، او بھائیا، ایتھے تے ٹوئے پئے سن، میں گڈی سی کول، راہ بنا دیا۔ میں چلو لے ثواب ہی ملے گا۔ گئے جی، اوتھے جا کے انہاں منجے منجے کڈھے۔ ہاں جی، ساڈا کوئی بزرگ تھا پہلا، اس کی قبر تھی۔ اور جی ایویں کہہ دئیے چنگا ہی ہے بس، اک قبراں، عیدگاہ، سب انہاں اس طرح دے پکیاں تے چٹیاں کرا دئیں، انی تے مٹی پوا پوا نویں، ایڈی لکڑ نہیں اوہنے وڈھن دئی قبراں توں۔ 9 کلے قبرستان ہے ہمارا۔ ہلے وی اونج دا اونج ہی ہے۔ اونجے دا اونج، اج پئے نیں جپھے مارے ایڈے ایڈے، اوہناں وڑن ہی نہیں دیا ہندو۔ بڑی گل ہے بزرگو۔ ہاں۔ نہیں تے ایتھے اج کل ویکھو، اوہناں دے شمشان گھاٹ سی سارے واہ تے، اودھر جیہڑے قبرستان سی عام پنڈاں دے، اوہ واہ ووہ دتے۔ نا جی، اوسے طرح پیا۔ فیر عیدگاہ تے لے گیا، ایڈا کو جندرا ہوندا نا۔ کہندا ویکھ، ایہہ ایڈا جندرا ہو رہیا جنگال نال۔ اچھا۔ بھنن نہیں دیا، اوتھے ہی لمک رہیا، ہلے ایڈا ہے۔ واہ جی واہ۔ فیر اگے ہمارا بابا تھا، کہن لگا، او بھائی، اوہ تہاڈا بابا پیا کار والا، جا کے اپنی دعا منگ لے بابے نوں۔ اچھا۔ پانی لا رکھیا وچے، ٹوٹیاں لگیاں۔ ایڈا سیکا قسم۔ تہاڈا جیہڑا گھر سی چھڈ کے جداں آئے ہو، آہو۔ اوداں ہی سی کہ نواں بن گیا؟ نہیں، ڈھا رکھیا تا۔ کوئی پرانا مکان لبھا تہانوں اوتھے؟ پرانے تے بتھیرے، ساڈے سارے پرانے کھڑے تے آخر جیہڑا مطلب حویلی بالیاں تے ساری کھڑیاں سن اوسے طرح۔ اچھا، جیہڑے بچپن چ تہاڈے نال اوتھے چماراں دے یا دوسرے بچے ہونے نیں، اوہ ملیا کوئی تہاڈی عمر دا؟ تے سارے ہی ملے، تینوں دسیا نہیں ہے۔ اوہ کہندا بئی توں ساڈے بزرگاں ماں کندن ساں سی، اوہ چوڑے ایڈی ایڈی لمیاں سوٹیاں لے رہے اپنے سر توں وی۔ اچھا۔ اوہناں سٹ کے جناب ایہہ، اوہ تاؤ توں آ گیا، اوہ تاؤ گھٹن لگے سارے۔ اوئے ہوئے۔ نکا جو سا پنڈ تھا نا جی، ہاں جی۔ وہ تھا چورا۔ ہاں۔ تہاڈے پنڈ دے بندے؟ ہاں جی۔ ان کے پنڈ کا۔ مشہور۔ اچھا۔ اچھا، فیر اوہ سکھ نے دسیا، میں آکھیا جی، یو بوہڑ جیہڑا تھا، ایتھے کیوں آیا ویہڑے میں؟ کہندا مطلب؟ میں کہا مطلب یو جھمر کا تھا یا۔ عورت کہے نا ماچھی، تے مہارا کہہ دیندے جھمر ہے اوہ۔ میں کہیا ایہہ اوہدا سی، ایتھے کیوں آیا؟ کہن لگا جی ایہہ لگیا تھا بیچن، پانی پر ٹر گیا۔ تے میں لے لیا بھئی چلو بندے بیٹھا کریں گے، ہیں جی؟ تے میں تاں اس کر کے ایتھے منجے ڈاہے نیں، تاں ایتھے آیا ہے۔ اچھا۔ تے کہندا ایہہ دس توں، پہلے اوہ کلا ہی چوری کرے تھا؟ میں کہا جی کلا ہی کرے تھا۔ کون؟ اوہ ماچھی۔ اچھا، چوری کردا سی؟ چوری کردا تے کلا، کسے کے نال جا کے چوری نہیں کری۔ واہ جی واہ۔ کہن لگا واقعی پھڑائی اوہناں کدے نہیں گئی، ایتھے مل مل کے تے پانی پت جا کے بس رہیا۔ ایتھوں چلا گیا سی فیر اوہ؟ ہاں، چلا گیا تھا اوتھوں۔ اچھا۔ ہاں جی۔ واہ جی واہ۔ اچھا، فیر کنے دن رہے اپنے پنڈ؟ بس، 4 والی میں گڈی میں بہہ کے تے واپسی۔ واپسی سویرے اپنا اذاناں وقت اٹھے تے بارڈر پار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ لے۔ لو جی، تہانوں اوہ پرانیاں، جدوں پنڈ قدم رکھیا ہونا، پرانیاں یاداں تازیاں ہو گئیاں ہونیاں۔ اوئے ہوئے۔ اپنا بچپن۔ بچپن، جیہڑے مردے کٹدے دیکھے۔ اوئے ہوئے۔